بکریاں چراون والا ہم، لیکن میرے ماموں نے انہاں بکریاں والی سنت کنو ہٹاتے دین محمد والے رستے دے اتے لا دیتا۔ اج دنیا انہاں کو دیکھن واسطے ترس دیے۔ میری مراد خطیب اہل سنت، شہزادہ اہل سنت پوری دنیا دے اندر جنہاں دے اشعار، انداز، گفتار کو پسند کیتا ویندے۔ میری مراد خطیب اسلام علامہ شبیر احمد عثمانی صاحب دامت برکات العالیہ اگر واقعتاً عثمانی صاحب کو سننا چاہتے ہوئے تو اپنا انداز پیش کرو کہ سننا کیویں چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت خطیب اسلام علامہ شبیر احمد عثمانی، نعرہ تکبیر۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم يجدك يتيما فآوى، صدق الله مولانا العظيم، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے۔ صدر محفل پیر طریقت، راہبر شریعت، ولی کامل، پیکر اخلاص حضرت مولانا پیر سید محمد شاہ صاحب جرار دامت برکاتہ العالیہ، اسٹیج تے تشریف فرما شہزادہ اہل سنت، پیکر اخلاص برادر عزیز حضرت مولانا قاضی مطیع اللہ سعیدی صاحب دامت برکاتہ العالیہ، دیگر معزز محترم حضرات علماء کرام، واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، برادر عزیز حاجی خلیل صاحب، محترم بھائی محمد مدنی صاحب، جناب مولانا راشد فاروقی صاحب، اندلیب چمنستان رسالت جناب حافظ محمد ظفر شہزاد گجر صاحب، انہاں حضرات دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال میری خوش نصیبی ہے کہ میں نے اتنے بڑے عظیم الشان اجتماع جس دے اندر اصلی اور نسلی عاشقان رسول موجود نے اور میں نے انہاں دی زیارت دا موقع ملے۔
اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ تواڈی میری حاضری قبول فرما کے دونوں جہاناں وچ کامیابی دا سبب فرمائے. آمین. ایسا کہو چونکہ نماز چوتھے اللہ دے بندے ہو اتنی اونچی آمین کہو کہ دوستاں پتہ چل جائے بھی جتھے آمین بندی ہے یہ کہہ چھڑ دے. اللہ میری اور تواڈی حاضری قبول فرمائے. چلو جنہوں نے شوق ہے کہ قبول ہو جائے وہ اونچی آمین آکھو، جنہوں نے پہلے پتہ لگ گیا بھی قبول ہو گئی ہے ماشاءاللہ. بھئی میں تو تمہیں تیار کرنا آیا. اصل خطاب تے میرے بھائی بہت ہی پیارے بھائی حضرت قاضی صاحب دا ہونے زیارت کر رہے ہو. زیارت انہاں دی کرنی ہے، گل میری سننی. ہن ذرا جاگن دا ثبوت دیو تے ایک مرتبہ اتنی اچھی سبحان اللہ کہو کہ محفل با برکت بھی ہو جائے تے سبحان اللہ دی برکت نال جدو اسی پنڈال تو باہر نکلیے سب دے گناہ معاف ہو جان. اتنا بڑا اجتماع ہے. اسٹیج والے نو چھٹی ہے، معذرت انہاں نال، علماء کرام میرے سراں دے تاج نے، انہاں نو تکلیف نہیں دیندا. تہاڈی گل کردا یا اللہ جڑے بندے پورا ٹل پورا زور لا کے اچھی آواز نال سبحان اللہ آکھن تے جے اج راتی انہاں نے مولوی سون دین تے پھر خواب آوے تے خواب وچ حضور دا دیدار ہو جائے ماشاءاللہ. یا اللہ جڑے بندے تھوڑا جا ہور زور لان دیدار بھی انج ہوئے کہ غار سور دی چڑھائی ہوئے، چڑھن والا صدیق اکبر ہوئے، کندھیاں تے آمنہ دا لال ہوئے، خواب وچ سارا مجمع نظارہ کر کے رحمت نال مالا مال ہوئے. یا اللہ جڑے بندے تھوڑا جا ہور زور لان، اے میری دعاواں ہی تقریر نے، یقین جان قاضی صاحب میری دعاواں تقریر نے. پڑھے لکھے لوگ بیٹھے ہو، ضروری ہے کہ بندہ تقریر گھنٹہ گھنٹہ کرے. گل ایک وچ بھی گل تے پھر گل چو گل. یا اللہ جڑے بندے اور زور لان، مدینے دی گلی ہوے، چلن والا آمنہ دا لال ہوے، کندھیاں تے حسن و حسین ہون تے خواب وچ ویکھن والا سارا مجمع ہوے میرے سمیت. یا اللہ جنہ بندے نے اجے بھی نہیں آکھی تے جو ٹل لا کے سبحان اللہ آکھن غار سور ہوئے، صدیق دی جولی ہوئے، ابو بکر جاگدا ہوئے، حضور سو رہے ہون، ڈنگ مارن والا مار رہے ہوئے، صدیق کھا رہا ہوئے تے سانو بھی پہچان ہو جائے بھی کیڑا کیڑا صدیق نو ڈنگ ماردا ہے. اللہ جڑے ہور تے سبحان اللہ آکھن جولی مصطفیٰ دی ہوے وچ حسن و حسین ہون. لو جی گل مکئی. میں آل رسول دے جلسے تے بیٹھا، سیداں دا اسا بڑا احترام کرنے ہیں کیونکہ ساڈے کول اصلی نسلی سید نے جنہاں دا شجرہ توڑ لبدا ہے، سندھ رکدا نہیں، درمیانے سٹاپ نہیں. اللہ جڑے بندے زور نال سبحان اللہ کھن، خیبر دا میدان ہوئے، جھنڈا نبی دے ہاتھ وچ ہوئے، لین والا علی ہوئے، ویکھن والے صحابہ ہون، خواب سانو آ رہا ہوئے. تے یا اللہ جڑے بندے ہن آخری ویری اچھی سبحان اللہ آکھن، این مسجد نبوی دا منظر ہوئے، علی پیغام لے آوے، صدیق مصلی تے کھڑا ہو کے نماز پڑھا رہا ہوئے. لو جی ایمان دار نال دسنا قدوسی صاحب علماء کرام، اگر میں ہن باقی تقریر نہ بھی کراں تے ہو گئی، پر کچھ کیتے بغیر لوکی لفافہ نہیں دیندے، اس لیے دل لانا پینا ہے. اور جدو حضور دا نام آئے پھر کی کہنا ہے صلی اللہ ہو. میرا دل کردا ہے کہ میں تانوں اج حضور دے میلاد دیاں چند جھلکیاں، وہ بندہ بولے گا جڑا میلاد نو مندا ہے، نہ منکر نہ بولے، بالکل نہ بولے، میلاد نو منن والا بولے. میرے محبوب علیہ السلام دے والد گرامی دا نام ہے حضرت عبداللہ، سب نو پتہ ہے. آپ دی اماں جی دا نام ہے حضرت آمنہ.
میرے محبوب علیہ الصلوۃ والسلام اجے دنیا تے نہیں سی آئے کہ آپ دے والد گرامی دا سایہ اللہ نے اٹھا لیا. سیدہ فرماندیاں نے کہ جیڑی رات حضور نے آنا سی، گل شروع ہو گئی. جنہیں بھی آنا نا ایتھے آنا، ویکھنا میرے حال. جیڑی رات حضور نے آنا سی، قدرت خدا دی اس رات میرے گھر پیسے مک گئے تے چراغ وچ تیل پاون لئی بھی کچھ نہیں سی. یہ معنی یہ نہیں کہ حضور غریب سن یا حضور دی اماں غریب سی. اس ویلے دے متکبر دولت منداں نوں اللہ دسنا چاہندا سی کہ تسی جو مرضی کہہ لو، میرا مصطفیٰ غریب دے گھر آیا ضرور ہے. نہ ماں غریب ہے نہ مصطفیٰ غریب ہے. کیوں؟ غریب او ہوندا ہے جے کول نبی نہ ہوئے. میرے خیال ہے تسی سارے لمحے پہ جاؤ، آپ کول والا پڑھنے 1.5 سال مولوی بیٹھے. غریب ہوئے جد کول حضور نہیں، کنگال ہوئے جد کول حضور دی غلامی نہیں. جس کول حضور دی غلامی ہے، جس کول حضور نے، او غریب نہیں. کائنات وچ کوئی امیر اس غریب دا مقابلہ نہیں کر سکتا جس دل وچ عشق مصطفیٰ آباد ہے. اما امنا کہہ دیا نے کہ اس رات ہی پیسے ہو گئے، اس رات ہی تیل ختم ہو گیا، اس رات ہی اندھیرا سی. رو کے کہہ دیا نے یا اللہ 1 درہم دے دے، میں بازاروں تیل لے آواں تے چراغ روشن کراں. اس شریف والے ہو اللہ تعالیٰ اچھا رکھے. تے جے سبحان اللہ آوے تے پھر اگلا جملہ تاں آوے. اللہ فرماندے نے آمنا تینوں میں محمد دے سکنا صلی اللہ علیہ وآلہ وسلم، تینوں مصطفیٰ دے سکنا تے تینوں پیسے نہیں دے سکتا. آج میں جان کے تینوں پیسے نہیں دیتے. کیوں؟ بھئی جتھے سورج چڑھ جائے پھر سورج نو چراغ دکھائی دا نہیں، بلکہ جلدے بھی بجھا نہیں دے. آمنا جتے تیرے پتر دے سجن ہونے نے نال دشمن بھی ہونے نے، جتے منن والے ہونے نے نال سوچن والے بھی ہونے نے، جتے بلال نے ہونے اتے ابو جال نے بھی ہونے، اور جتے ابو لاب نے ہونے اتے صدیق نے بھی ہونے. سارے منن والے نے، سارے منکر نہیں. ہو سکتا ہے جدو قاضی مطیع اللہ صاحب آ کے بیان کرن، شبیر عثمانی بیان کرے، سید محمد شاہ صاحب بیان کرن، آ کے قدوسی صاحب بیان کرن، آ کے جناب کوئی خطیب، کوئی واعظ، کوئی محدث، کوئی مفسر بیان کرے تے آ کے حضور علیہ الصلوۃ والسلام دا چہرہ چمکدار، زلفاں چمکدار، جبین چمکدار، ساڈا نبی مسکراندا سی تے امی ایسا گم شدہ سوئی اندھیرے وچ لب لیندی سی. اتنی روشنی سی. تواڈے نبی دی آن تے دیوے بالنے پے، چراغ بالنے پے، بتیاں بالنیاں پیاں. اللہ فرماندے نے ایو تے دنیا نو دسنا چاہنا کہ تو نویں چراغ جلان دا سوچ رہی، اج میں او بھی بجھا دینے نے جڑے ہزاراں سالاں تو جل رہے نے. اج کوئی نہ چمکے، چمکے تے مصطفیٰ چمکے. مصطفیٰ، جمال محمد مصطفیٰ، انوارات محمد مصطفیٰ، نعرہ تکبیر. آمنا نالے میں تینوں چراغ تینوں بھی نہیں جلان دینے. چراغ محمد دے میلاد دے تینوں بھی چراغ نہیں جلان دینے. کیوں؟ اگر اج تو چراغ جلائیں گی تے چراغ جلانا میلاد تے ضروری ہو جائے گا. تے سارے لوکاں نے امیر بھی تے نہیں ہونا تے بجلی مہنگی ہو جانی ہے. پھر چوری دیاں کنڈیاں لان گے تے تاں گناہ گار ہون گے. اس واسطے آمنا اج تینوں بھی چراغ نہیں جلان دینے تاکہ دنیا نو پتہ چل جائے جتھے مصطفیٰ ہوئے اتھے دیوے بجھ جاندے نے. چمکدا ہے تے مصطفیٰ ہی چمکدا ہے. اج میں دن چڑھ جائے، سورج چڑھ جائے، حاجی خلیل صاحب دے گھر دے دروازے سام قاضی مطیع اللہ صاحب دامت برکات ملالیہ دے گھر دے سامنے بوئے تے بلب جل رہا ہوئے تے دن دے 10 بج جان کو سیاںا بندہ گزرے گا تے کنڈا کھٹکا کے آکھے گا یا گھر والے گھر کوئی نہیں، یا انہاں نو پتہ کوئی نہیں. جے انہاں جان کے دن نو چراغ جلایا تے لگدا ہے انہاں دا دماغ
ٹھیک نہیں. 3 چیزاں سوچو. وہ دروازہ کھٹکائے گا, باہر آئے حاجی صاحب, انہیں پوچھا ہاں جی السلام علیکم وال حاجی صاحب بلب جل رہا ہے. اگو حاجی آکھے بھی بجلی میری, گھر میرا, بلب میرا, دروازہ میرا, ویڑا میرا, تینوں کی تکلیف ہے؟ وہ اگو کہے گا جناب یہ گل نہیں, گل یہ کہ محلے والے کہہ رہے ہیں کہ حاجی صاحب دیاں تاراں ہل گئیاں نے, کیوں یہ دنے بلب جلاندا ہے. بھائی جدو سورج چڑھ جائے پھر لائٹاں بجھا دئی دیاں نے, سورج چڑھ جائے چراغ بجھا دئی دینے. میں کروڑاں سورج قربان کراں اپنے مصطفیٰ دی اس مٹی تو جتوں میرا نبی گزر جائے. کجا اے سراج او بھی سراج, اے بھی سراج او بھی سورج, اے بھی سورج. اینو اللہ کہندے سراجم وہاجا, اونوں کہندے سراجم منیرا. جتھے دی روشنی دی انتہا ہو جاندی ہے اتوں مصطفیٰ دی روشنی دی ابتدا ہو جاندی ہے. ہن سبحان اللہ اچھی لگے گی تے اگلا جملہ تاں آئے گا. دن چڑھ جائے تے چراغ نہیں جلائی دا ہے, اے بھی سورج اللہ دا ہے, او بھی سورج اللہ دا. اے دیتے تمام روشنیاں ختم, او دیتے تمام کمالات ختم. فرمایا اے دے ہوندیاں بھی دیوا نہیں جلائی دا, او دے ہوندیاں بھی چراغ نہیں جلائی دا. اس لئی کہ اے سورج پھل پکاندا ہے, او ایمان پکاندا ہے. اے دیتے گرہن بھی ہے, محمد تے کوئی گرہن نہیں. اے دیتے زوال ہے, محمد لا زوال ہے. اے طلوع بھی ہوندا ہے, غروب بھی ہو جاندا ہے. تے میرا نبی جڑے دل وچ طلوع ہو جائے قیامت آ سکتی ہے, غروب نہیں ہو سکتا. ایدہ پکایا ہویا پھل, ایدی پکائی ہوئی کھیتی زیادہ دھوپ لگ جائے تے پھل گل جاندے نے. تے جدو گل جاندے نے پر انہاں جو بدبو پیدا ہو جاندی ہے. لیکن او سورج جنوں پکائے, خدا دی قسم کھا کے کہنا وہ گلدے نہیں بلکہ اگتے ہی مچل جاندے نے. جے قبر دفن ہو جان تے بجائے بدبو دے انہاں دی قبراں چوں خوشبو دستی ہے. محمد والے بدبودار نہیں ہوندے, خوشبودار ہوندے نے. آمنہ میں تینوں بھی چراغ نہیں جلان دینا. سیدہ کائنات بیٹھیاں نے سوچاں دے اندر گم. اچانک امی کہندیاں نے رات جا رہی سی تے دن آ رہے آئے, نہ دن نہ رات. صبح صادق دا ویلا ہے, اے صادق تے امین آ رہے آئے. صبح صادق دا ویلا ہے, اے بدر الدجا تے شمس الضحیٰ آ رہے آئے. خیر الورا آ رہے آئے, بلغ العلا آ رہے آئے, کشف الدجا آ رہے آئے, لا یمکن الثنا آ رہے آئے, حبیب کبریا آ رہے آئے. محمد احمد عاقب حاشر ناشر مزمل مدثر طاہا یاسین آ رہے آئے. مہجبین آ رہے آئے, راحت للعاشقین آ رہے آئے, مراد المشتاقین آ رہے آئے, شفیع المذنبین آ رہے آئے, رحمت للعالمین آ رہے آئے, کائنات دا امام آ رہے آئے, جگہ دا سلطان آ رہے آئے. جڑی گھڑی دی نسبت مصطفیٰ نال ہو جائے او گھڑی صادق ہو جاندی ہے, تے جس یار دی نسبت مصطفیٰ نال ہو جائے او صدیق ہو جاندا ہے. جڑی گھڑی دے اندر, جڑے لمحے دے اندر, جڑے ٹائم دے اندر آقا آئے نے او ٹائم بھی بڑا نرالا ہے, آن والا بھی بڑا نرالا ہے. جڑے شہر آیا او شہر بھی بڑا نرالا ہے, جڑی گود وچ آیا او گود بھی بڑی نرالی ہے. اماں کہندیاں نے مینوں کوئی تکلیف محسوس نہیں ہوئی, مینوں کوئی درد محسوس نہیں ہوئی. اچانک میں تکیا, میری جھولی دے اندر میرا سونا آ گیا. پوچھ دیو بندیاں نو, آکھن گے آمنہ دی جھولی برکت والی ہے, کیوں او دی گود دی کملی والا آیا ہے. پوچھ بریلوی بھائیاں نو, آکھن گے آمنہ دی جھولی برکت والی ہے کیونکہ او دے اندر آمنہ دا لال سونا مصطفیٰ آیا ہے. پوچھ وہابیاں نو, آکھن گے آمنہ دی جھولی برکت والی ہے کیونکہ او دے اندر وجود مصطفیٰ آیا ہے. نہیں نہیں نہیں, پوچھ حیاتیاں مماتیاں سماتیاں جماعتیاں
فرماندیاں نو سارے آکھن گے آمنہ دی جھولی برکت والی ہے کیونکہ او دے اندر آمنہ دا لال آیا ہے پھر مینوں کہہ لین دے کہ آمنہ دی جھولی وچ محمد بن عبداللہ آوے آمنہ دی جھولی شان والی ہو جاندی ہے حلیمہ محمد بن عبداللہ نو چک کے لے جاوے حلیمہ دی شان آلہ ہو جاندی ہے پھر مینوں کہہ لین دے موٹے صدیق دے نے اتے محمد بن عبداللہ نہیں محمد الرسول اللہ ہے نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، امام الصحابہ جناب سیدنا صدیق اکبر۔ میرا خیال ہے نعرے دی تکلیف نہ دیو کیونکہ جڑی قوم سبحان اللہ نہیں دیندی انہاں نعرے کی تو جواب دینا ہے آمنہ دی جھولی وچ حضور آئے آمنہ دی جھولی برکت والی غار سورے صدیق دی جھولی ہے مصطفیٰ دا وجود ہے پھر آگ صدیق دی جھولی بھی شان والی ہے جے سبحان اللہ لکھ لے تے شیر آ گیا ہے تو انہوں نظر کراں گا آواز نال کائنات بعد نبیاں دے کوئی نہیں یہ سوال نہیں آیا تو نہ اے نہ لکھیا بھی تیرا ٹائم ختم ہو گیا ان نہ لکھیا بھی کلام بہو باقی ہے وہ میں آخر تے پڑھا لیکن تہاڈی چپ تو لگدا ہے کہ جنہاں پرچی لکھی ہے انہاں نوں میں پیچھے سناواں کائنات بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی ہے صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی ہے جنوں صبر حضر وچ نال رکھیاں کل کائنات دے والی ہے جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم خون حلالی ہے جڑا نام صدیق جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم خون حلالی ہے آمنہ فرماندیاں نے میری گود دے اندر سونا آ گیا میں تکیا جویں بچیاں نو غسل کرایا جاندا ہے مینوں غسل کران دی حاجت بھی نہیں آئی ناپ کٹی ہوئی ہے سرما پایا ہویا ہے غسل فرمایا ہویا ہے خوشبوواں نال مہکایا ہویا ہے اللہ سرما آپ پوا کے بھیجیا اللہ نے سارے بندوبست آپ کر کے بھیجے نے امی کہندیاں نے مینوں ادو پتہ چلیا اللہ نے مینوں چراغ کیوں نہیں جلان دیتا اللہ نے مینوں دیوے کیوں نہیں بالن دیتے حضور دے وچوں نور نکلیا بھائی گونگیاں نو چھٹی ہے باقی بولن گے حضور میں سے نور نکلا ایک ہندے نور وچوں حضور تے ایک ہندے حضور وچوں نور اگر نور وچوں حضور نکلے تے چمکن دا کمال نہیں نور دا کم ہی چمکا مارنا ہے مزہ تائیں ہووے حضور ونڈے نور ہنیرے دور منیا ضرور حضور دے وچوں نور نکلیا ہمیں کہندیاں نے میں گھر بیٹھی سا میرا گھر روشن میرا ویڑا روشن پورا مکہ روشن ہوندیاں پھر حتیٰ کہ میں شام دے محل ویکھ لے اپنے آقا نامدار دے نور نال ہمیں فرماندیاں نے میں حیران بیٹھی سا اچانک آسمان دے تارے سارے آسمان دے تارے سارے اچ شریف آ گئے
आसमान दे तारे बहावलपुर आ गए, आसमान दे तारे इस्लामाबाद आ गए। मैं कहता रहे हो तुसी उच शरीफ क्यों नहीं आए, बहावलपुर क्यों नहीं आए, लाहौर क्यों नहीं आए, फैसलाबाद क्यों नहीं आए, इस्लामाबाद क्यों नहीं आए, बगदाद क्यों नहीं आए, कूफे क्यों नहीं आए, तुसी इधर क्यों आए हो? कहने लगे मौलवी जी अकल दा इलाज कर, उच शरीफ तां आवीए जिथे नबी होवे, असी उत्थे ही आना है जिथे नबी ने होना है। आमना दी हवेली विच तारे सारे, मैं बहुत मोड़ ते तकरीर ले आया और जल्दी जल्दी मैं इंशाल्लाह अपना सफर तय कर रहा हूं। तारे सारे अपना चन छोड़ के आमना दे चन को ला गए ने। खतरा महसूस होया उत्ते न गिर जान। मैं क्या होए चन्ना तारियां विच रह ते तेनू मन्ना। हुण उलमाए कराम स्टेज वाले सुभान अल्लाह आखणगे तो तां गल कर नहीं आखो आखो नहीं तो भाई कोई गल नहीं ने तुहानू वेख के कहंदे तो स्टेज वाले नहीं बोलदे असीं क्यों बोलीए। इमाम बोलदा पहले तो मुक्तदी बोलदे ने बाद जे कोई इमाम तो पहले बोल पवे ओदी भी नहीं हुंदी जे कोई इमाम दी ना सुने। तवज्जो है तवज्जो ते सुभान अल्लाह कह दे उलमा कह छड़ी जिन्ने कहने आए हाय। मैं क्या चन्ना कला खड़े उन्हें आखे जी वेखण गए ने साडा चन सोना है या आमना दी गोद विच आन वाला चन सोना है। अच्छा जी अल्लाह ने पहले दिन अपने महबूब नू इशारा दे दिता मेरे सोनिया जिवें मैं उस आसमान दे चन तारे दिते ने तेनू भी तारे देवांगा, ढेर सारे देवांगा, बड़े प्यारे देवांगा। लेकिन फर्क केड़ा होना है आपकी तवज्जो चाहिए। फर्क की होएगा जी जज़ाकल्लाह। फर्क की होएगा उस चन नू तारे वक्त आया तो छोड़ गए। सुनिया जड़े तारे मैं तेनू देने ने ना ये अग दे अंगारियां ते लेट के भी तेरे, तख्तादार ते चढ़ के भी तेरे, बच्चे जिबा करवा के भी तेरे, तेनू ओ तारे देने ही नहीं जड़े छड़ जान। उन्हां दा नाम रखांगा सहाबा। की ना रखांगा? उची आखो, उची आखो, सहाबा वाले बोलो जरा उची आखो। मुहम्मद दी जमात दा नाम की है? अजे नहीं बोले। जड़ा मनदा है वो बोले, जड़ा नहीं मनदा उन्हें तकलीफ नहीं देनी। 10 वेरी कहना है। जिन्हां दे हथ सलामत ने खड़े कह के सहाबा दे हक जद खड़े करो। अजे भी सीने ठंड नहीं पई। एक दफा जोर नाल कह दिओ ते मावां दा दूध हलाल कर छड्डो क्योंकि हलाली ही सहाबा दा जिक्र कर दे। जज़ाकल्लाह जज़ाकल्लाह। उस जमात का नाम रखा सहाबा। फरमाया मैं अबू बकर नू तारा बनावांगा, मैं उमर नू तारा बनावांगा, मैं उस्मान नू तारा बनावांगा, मैं अली नू। मैं अली ते मद क्यों की तुम पता है? नहीं पता तो मैं दस देना भाई। गल सुनो मकान ते कब्जा हो जाए तो जोर लगता है। चलो ये कहानी फिर सही। अबू बकर तारा, उमर तारा, उस्मान तारा, अली तारा, बिलाल तारा, साद तारा, सईद तारा, सारे मोहम्मद के यारों को अल्लाह ने तारा बना के मोहम्मद के साथ जोड़ दिया। रब्बे कायनात की कसम गलत कहते हैं वो जो सहाबा कहते हैं हुजूर को छोड़ गए। सहाबा छोड़ने के लिए नहीं आए थे, मोहम्मद के साथ जोड़ने के लिए आए थे। कोई एक सहाबी दसो जड़ा आया होवे ते नबी नू छोड़ के तुर गया होवे। ये सारियां ने छोड़िया नहीं, नाल ही रहे ने, पर दो इंज दे ने जिन्हां मरण तो बाद भी नहीं छोड़िया। अल्लाह जड़े हुण सुभान अल्लाह कहण अखी नाल मदीने वेख के आण।
اللہ مینو بھی لے جا، سٹیج والوں بھی لے جا، جنہیں سبحان اللہ آکھی انہوں بھی لے جا، جڑیاں ماواں بہناں آئیاں نے انہوں بھی لے جا۔ اے مدینے جا کے اکھاں نال ویکھن حضور آرام پہ کردے نے، نال ابو بکر آرام کر رہا ہے، نال عمر آرام کر رہا ہے۔ پھر غور نال ویکھن بھئی جڑے حجرے تے مصطفیٰ ستا ہے اے حجرہ کیدا ہے؟ تیرے دل تے چوٹ لگے گی، او حلالیہ نبی دے روضے تے آن والیا، اے تیری ماں عائشہ دا حجرہ ہے جڑا جنت تو بھی اعلیٰ بنیا پیا ہے۔ ذرا چلو چیک کر لوں میں، وہ پیسے نال نہیں۔ کم ظرف ہے کون کون، کم ظرف ہے کون کون، عالی ہے کون کون، ابو جہل ہے کون کون، غزالی ہے کون کون۔ امی عائشہ کا نعرہ لگا کے دیکھیے، چہرے پکار اٹھیں گے، حلالی ہے کون کون۔ تکبیر، شان امی عائشہ الصدیقہ، مقام امی عائشہ الصدیقہ، نعرہ تکبیر۔ جو غصہ کرے وہ جلالی ہوتا ہے، جو پیار کرے وہ جمالی ہوتا ہے، جو ہاتھ پھیلائے وہ سوالی ہوتا ہے، کوئی کم ضرب تو کوئی عالی ہوتا ہے، جو سوچوں میں رہے وہ خیالی ہوتا ہے، جو باغ کو پانی دے وہ مالی ہوتا ہے، جو نبی کی ازواج کا احترام کرے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے۔ دو مار کے بھی نہیں چھڑ دے، نال نے نال سن نال نے، قیامت تو بعد جنت وچ بھی آکھو اللہ فرماندا تینوں تارے دیاں گا میرے محبوب۔ تارے آ کے واپس ٹر گئے۔ میں خطیبانہ دور کے قاضی صاحب چند نال گل کیتی، چند آکھے تاریاں نوں مینوں چھوڑ کے گئے سو، کیڑا چند چڑھا ہے او؟ تاریاں کیا ہوئے چند چپ کر ساڈی من، اسی ہون تک بھولے رہے ہیں کہ ساڈا چند بڑا سونا ہے، ساڈا چند بڑا سونا ہے۔ آج پتہ لگا بھی تینوں چند نہیں آکھی دا، چند آکھیے تے آمنہ دے لال نو چند آکھیے۔ اس کا دلیل کیے، کہن لگے دلیل اے کہ تیرے وال ویکھیے تے تیرے چہرے تے داغ نظر آندے نے، جڑا اسی چن ویکھائے ہیں او بے داغے۔ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند کے منہ پہ چھائیاں مدنی کا چہرہ صاف ہے، چاند کے منہ پہ چھائیاں مدنی کا چہرہ صاف ہے۔ ایک اور شاعر بولیا کہندا حبیب خدا تاجداروں میں چمکے، محمد اکیلے ہزاروں میں چمکے، ہزاروں میں چمکے۔ کوئی چاند چمکے ستاروں میں جیسے، کوئی چاند چمکے ستاروں میں جیسے، نبی اس طرح چار یاروں میں چمکے، یاروں میں چمکے۔ والشمس چرا واللیل زلفیں، والشمس چرا واللیل زلفیں، وہ قرآن کے 30 پاروں میں چمکے۔ حبیب خدا تاجداروں میں چمکے، محمد اکیلے۔ ایک دفعہ سارے کہہ دیو ہزاروں میں چمکے، محمد اکیلے، محمد اکیلے۔ یا اللہ جڑا اچھی بولے نو فالج نہ ہوئے، جڑا ہور اچھی بولے انہاں نو کینسر نہ ہوئے، جڑا ہور اچھی بولے انہاں نو شوگر نہ ہوئے، تے جڑے شوگر دے مریض نو سبحان اللہ دی برکت نال انہاں دی شوگر دور ہو جائے، جڑا ہور اچھی بولے دی نسل وچ کوئی کافر پیدا نہ ہوئے، کوئی بدعتی پیدا نہ ہوئے،
کوئی مشرک پیدا نہ ہوئے یہ نسل دی قیامت تک جڑا اچھی بولے ایمان والے پیدا ہون یا قرآن والے پیدا ہون یقین جانو سانو کہنے نہیں مولوی بڑے لالچی ہوندے نے تانوں لالچ نہ دئیے تو تواڈے منہ چ سبحان اللہ نہیں نکلدی پھر اپنے اپنے گھراں تے ڈیریاں چ بیٹھ کے تاڑی تے ہاتھ مار کے کہندے ہو جے مولوی بخشے گئے صدقے بھائی صدقے جنتیو اے اج تک جی کوئی ایسی گڈی تیار نہیں ہوئی کہ جدا انجن پشاور جا رہے ہوئے تے ڈبے کراچی جا رہے ہو اے امام صاحب انجن نے انجن جے مولوی جنت نہ گیا اس واسطے ساڈے تے ہاتھ ہولا رکھیا کرو کیوں جنت کافراں لئی نہیں بنی مشرکاں لئی نہیں بنی مودی لئی نہیں بنی یہودی لئی نہیں بنی جنت محمد دے غلاماں واسطے بنی لو جی ایک جملہ آ گیا زبان تے اے مہمان جڑے تواڈے آئے نے سارے ماشاءاللہ جڑے مہمان تسی بیٹھو انہاں تے نظر پیا کردا ساڈی قسمت لکی ہو گئی ساڈی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی سانو ملیا حسنین دا نانا ساڈی جنت پکی ہو گئی ساڈا کی کم ہے دوزخ دوزخ جائے گا مودی جڑا کشمیریاں تے ظلم کردا ہے دوزخ جائے گا وہ جڑا گان ماں مندا ہے اچھا پاکستان نوں بڑیاں تڑیاں لاندا ہے مودی بے وقوف ولد ڈگا بھئی گاں جدی ماں ہوئے انج پریشان ہو گئے جی مودی آن لگا بھئی گاں جدی ماں ہوئے تے داند ڈگا کیوں ہویا اوے بے وقوف مودی سانو نہ چھیڑ تو گاں نو مشکل کشا کے نہیں اسی ہر روز کباب بنا کے کھانے کیونکہ ساڈے نزدیک مشکل کشا کون ہے مزہ نہیں آیا آواز نہیں آئی آواز نہیں آئی ذرا گونجدار آواز آئے پہنچے جہاں تک پہنچنی ہے معبود کون ہے مسجود کون ہے الہ کون ہے کھل کے کبھی مشکل کشا کون ہے حاجت روا کون ہے بگڑی بنان والا کون ہے اللہ اللہ سورج چن ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے اتھے اتے دوی جہانی جیندے تیرے مارے تیرے دونوں پاسے رونق تیری جتے تیرے ہارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تمہیں سبدا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا زکریا تیرا آرے تیرے پاک حسین دے ہوٹھاں اتے نیزے تے بھی نارے تیرے جزاک اللہ لو جی ایویں دل کیتا ہے انہاں نعرہ ماریا ہے تے مینوں حسن تے حسین دی شان شیر یاد آ بڑا گا جی اتنے آئی تو آپ ہٹاندے نہیں حضرت جی اس یہ تو پنگا ہے بھی اتنے جدو آ جائے ہٹاندے نہیں ہے ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فینے دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ذرا سبحان اللہ دی چھال ہے اگلی گل ہے رحمت والا ہے جنت محمد دے غلاماں لے جانا ہے صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں آمینہ تیری گود میرا سونا آیا ہے
چن نو تارے کہن لگے جڑا چن اسی ویکھائے آئے جڑا چن اسی ویکھائے آئے سانو ایک خطرہ پیدا ہو گیا ہے جے کدی انہیں انگلی دا اشارہ تیرے وال کیتا تو ٹکڑے ہو جائے گا چن کہنے لگا میں بڑا اونچا میرے تک پہنچن واسطے بڑا دل لگتا ہے انہاں کیا انہیں آ کے نہیں توڑنا انہیں مکے جی کھڑے ہو کے توڑ دینا جے انہیں سد لیا تو تینوں جانا پینا اما آمنا کہندیاں نے میری جھولی وچ میرا محبوب آ گیا حضور آپ آئے تو دل جگمگائے حضور آپ آئے تو دل جگمگائے ورنہ لاچاروں کا کیا حال ہوتا حضور آپ آئے تو دل جگمگائے ورنہ لاچاروں کا کیا حال ہوتا غریبوں یتیموں پہ کیا کچھ گزرتی مصیبت کے ماروں کا کیا حال ہوتا حضور آپ آئے تو دل جگمگائے سبھی انبیاء ہیں سلامی کو آئے سبھی انبیاء ہیں سلامی کو آئے یوسف بھی بیٹھے ہیں نظریں لگائے ان سب میں گر کملی والے نہ آتے تو لاکھوں ہزاروں کا کیا حال ہوتا آخری جملے تے بڑا مزہ آئے گا جے سبحان اللہ اچھی کہو گے تے گناہوں سے ہم سب گھبرا گئے تھے دوزخ کی آتش سے تھرا گئے تھے وہ غاروں میں رو کر دعائیں نہ کرتے ہم گناہگاروں کا کیا حال ہوتا ہم گناہگاروں کا کیا حال ہوتا درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا مقدر دا ایک ساوا تیلا نہ ہوندا ساڈی تے یارو سواوی نہ لبدی جے سونے نبی دا وسیلہ نہ ہوندا اما کہندیاں نے میں تکیا میری جھولی جو حضور نکلے سر رکھیا سجدے وچ تے سر سجدے چ چوکے نا تے دو زانو حضور بیٹھ کے تے انگلی دا اشارہ کیتا میرے والے ویکھنا انج کر آقا سجدہ سمجھ آیا اینج کیوں کیتا ہے فرمایا مغالطے والیاں دا مغالطہ توڑن لگا لات دے پجاری مکی اندر منات دے پجاری مکی اندر ود دے پجاری مکی اندر یغوس دے پجاری مکی اندر 360 بت بنا کے رکھے نے یہ میں سجدے تو بعد وضاحت نہ کردا ان آکھنا سی ساڈیاں رباں نو کیتا ہے تے میں انج اشارہ کر کے کہہ رہا ہوں میں کسے نو نہیں کیتا میں اپنے اللہ نو سجدہ کیتا ہے تے پہلے دن ہی میرے محبوب نے اپنے میلاد دا مقصد سمجھایا پہلے دن اللہ ایتھے ہن شعر آ گیا علی پی اللہ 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 علی بھی اللہ چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی
ہر جائی اندر بوٹی مشیق مچایا تے جان پھلن تے آئی بند تندور تے ہڈاں دا بالن اسی ہاواں نال تپایا قد قد مکیاں کیتے پیڑے ات عشق پلے تھن لایا تن دی ہانڈی من دا سالن ات لوڑ صبر دا پایا غلام فریدا میں سارا ہی تیرا تینو اجے یقین نہیں آیا علم پڑھن اشراف نہ ہون جڑے ہون اصل کمینے سود کولوں کدی دین نہیں ہوندا ہمیں ہون لکھ خزینے پتل کدی سونا نہیں بندا ہمیں جڑیے وچ نگینے بن توحید بھلیا نہیں جنت ملدی ہمیں مریے وچ مدینے میرے محبوب نے اشارہ فرمایا لوکو در در تو ہٹاواں گا ایک دردا بناواں گا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اما آمنہ بیٹھیاں نے حضور نو چکیا گود پایا رو پئیاں اللہ اتنا سونا اتنا حسین اتنا جمیل اتنا باکمال اتنا برکت والا اتنیاں روشنیاں والا اے کاش ادا باپ زندہ ہوندا اج ویکھ کے کتنا خوش ہوندا اللہ میں بیوہ عورت ہاں میں اینو کتے کتے سیر کراواں گی اے کھلونے منگے گا میں کتوں لے آ کے دیواں گی اللہ یتیماں نو تے میں دھکے پیندے ویکھے نے آواز آئی آمنہ گھبرا نہیں پتر تیرا ہے محبوب میرا ہے اے دی سیر بھی میرے ذمہ رہن دے اے دے یار بھی میرے ذمہ رہن دے اے دے سسرال بھی میرے ذمہ رہن دے اے دیاں شادیاں بھی میرے ذمہ رہن دے کہ سبحان اللہ کہو تے میں تے گل کراں اینو سیر بھی میں کراواں گا اے دی حفاظت بھی ساری دنیا تیرے پتر دے خلاف ہو جائے گی میں صدیق دے موڑیاں تے اینو بٹھاواں گا بستر تے علی نو سلاواں گا علی کافراں نو آرے لا لوے گا علی کافراں نو مصروف رکھے گا ساری رات کافر کھلو کے آکھن گے نبی ہے اللہ کے علی ہے کافر آکھن نبی ہے اللہ کے علی ہے ساری رات کافراں نے علی نو نبی سمجھ ساری رات حضرت علی تان کے ستے اتے چادر نبی دی تھلے بستر نبی دا کمرہ بھی نبی دا آرام نال ستے نے میں کہ علی تو انہوں تلواراں تو ڈر نہیں لگا انہاں کیا علی ہوندہ ہے جڑا ڈر جائے جن کو سمجھ آئیے ذرا اونچی بولو تاکہ پتہ چل جائے علی والے بیٹھے صدیق والے بولو فاروق والے بولو عثمان والے بولو علی والے بولو صدیق کے کندھے پہ بٹھاؤں گا غار تک پہنچاؤں گا اور انہاں نوں میں اپنے مصطفیٰ دے پیراں دی مٹی بھی نہیں ویکھن دیاں گھبرا نہیں اگے چلیے دن چڑھ گیا
مکے دی اندر دھما پہ گئیاں، ایک یہودی جڑا کدی بھی نہیں سی آیا شہر دے اندر، اج کتاب بغل چ پا کے یہودی دروازے کھٹکا کے پوچھدا ہے کوئی بچہ پیدا ہویا ہے؟ ہاں جی ہویا ہے۔ اچھا اس رات مشرق تو لے کے مغرب تک جدیاں بھی عورتاں امید نال سن، اللہ نے سب نو بیٹے دیتے نے، کسی نو بیٹی نہیں دیتے۔ اچھا یہ بڑا سوال پیدا ہوتا ہے، حضرات بیٹھے ہو سٹیج تے، بہت بڑا سوال پیدا ہوتا ہے کہ جڑا آیا ہے یہ بھی رحمت ہے تے بیٹی بھی نہ بولنا، بیٹی بھی وہ جڑے رحمت سمجھتے ہو تو بولو، بیٹی بھی آن والا نبی بھی رحمت ہے۔ رحمت والے نبی دی ولادت تے رب نے نعمت کیوں ونڈی ہے، رحمت کیوں نہیں ونڈی؟ فرمایا اے او ویلا ہے کہ جس گھر بیٹی پیدا ہوندی سی انہوں پکڑ کے لے جاندے سن تے زندہ زمین دفن کر دیندے سن، ماں چیخدی سی۔ اللہ فرماندے نے اج میرے محمد دا میلاد ہے، میں نہیں چاہتا کہ کوئی ماں روے، میں نہیں چاہتا کہ کوئی ماں روے اور کسی بچی تے ظلم ہوئے۔ ارے جب وقت آیا اسی رحمت والے نبی کے گھر میں بھی رب نے بیٹیوں کی شکل میں 4 رحمتیں بھیجی تھیں۔ ہن بولو نبی دیاں کتنیاں بیٹیاں؟ بولو یار، بیمار نہ بولو، نبی دیاں کتنیاں بیٹیاں؟ کتنیاں؟ آواز آئے، آواز آئے، ذرا کھل کے بولو، نبی کی بیٹیوں کا تحفظ کرنا ہے۔ کتنی بیٹیاں میرے نبی کی؟ کتنی بیٹیاں میرے نبی کی؟ سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا، یہ نبی کی 4 بیٹیاں ہیں۔ اسی نبی کو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیں۔ میں بات کو کلوز کرتا ہوں، مہمان زیادہ آ گئے ہیں، حضرت بھی بیٹھے ہیں۔ جڑے گھر پوچھے کہن ہاں بیٹا پیدا ہویا تے یہودی کہے باپ دا نام کی ہے، کہندے جی فلاں، انہاں کہ اے دی گل نہیں کیتی۔ چلدیاں عبد المطلب دے دروازے تے آ گیا۔ فرمایا کی گل ہے تینوں؟ اس آکھے جی کو بچہ پیدا ہویا ہے؟ جی ہویا ہے، ساڈے گھر پیدا ہویا ہے۔ کی نام ہے؟ آمنہ دا، اما دا آمنہ۔ باپ دا نام عبداللہ، تہاڈا نام عبد المطلب۔ کتاب کھولی، کہنے لگا اوئی ہوئی ہے، اوئی ہوئی ہے۔ ہن میں ایک گل کہن لگا، یہودی سی، انہوں کی پتا سی حضور دی عزت دا، وہ کہہ سکتا سی جلدی کرو انہوں لے آؤ، انہیں یہ نہیں کہا بھی انہوں لے آؤ، انہیں کہا مینوں لے جاؤ۔ او یار کتے پاس گیا میں ایمان، باویں یہودی سی، اتنا پتا سی بھی انہوں بلائی دا نہیں، اے دے در تے جڑا اچھی بولے اللہ نبی دے در تے لے جائے گا، انہوں بلانا نہیں، نبی دے در تے جانا ہے۔ یہودی سی، انہوں کی پتا سی، پھر بھی جاندا سی کہ کتاب وچ لکھیا ہوئے ایڈی اچھی ہستی نو بلائی دا نہیں، کوشش کر کے او دے در تے، کیونکہ ایک بار بلا مولا سرکار دے بوہے تے، پھر جان نکل جاوے دربار دے بوہے تے۔ اللہ نے فرمایا ہو جایا عمل جاسن، کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے، کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے۔ جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے، ہمیں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے، ہمیں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے۔ اصحاب کاف جا رہے سن، ایک کتا پچھوں، یہ پندے رہندے نے اللہ والے نو، کدے 2 ٹنگاں لے پے جاندے، کدے 4 ٹنگاں لے پے جاندے،
انہیں کیا بٹا مارو دوڑاؤ کتے نو اسی غارے جا رہے ہیں بھوک پوے گا بستی والے نے پتہ لگے گا اسی پکڑے جاواں گے انہیں وٹا چکیا کتے نو مارن لگے کتا کہندا اللہ جے تھوڑی جی مینوں زبان دے نا تے میں انہاں نو ایک گل دساں اللہ نے زبان دیتی تو کتا ضروری ہے ہر دور میں ضروری ہے کن کا حیا ضروری ہے ہر دور میں ضروری ہے تو یہودی کہنے لگا مجھے لے چلو آ گئے حضور دے دربار تے عبد المطلب نے کہا باہر کھڑا ہو جا میں اندر جاواں گا میں اپنے مصطفیٰ نو چک کے لے آواں گا میں اپنے پوتے نو چک کے لے آواں گا انہیں کہا جی میں اندر کیوں نہیں آ سکتا انہیں کہا ہے پاک محمد دا ویڑا ہے اس ویڑے یہودی نہیں آ سکتے نبی دے گھر یہودی نہیں آ سکتے نبی دے گھر پلیت نہیں آ سکتے نبی دے گھر جدو بھی آئے گا بندہ بھی پاک آئے گا خاتون بھی پاک آئے گی اندر گئے تے چکیا حضرت عبد المطلب نو حضرت عبد المطلب نے حضور نو باہر لے آندا چہرے تے ماشاءاللہ سفید جیا کپڑا انہیں کہا جی چہرے تو کپڑا ہٹاؤ کپڑا ہٹایا تورات کھولی تے بس نالے چہرہ ویکھے نالے تورات پڑھے نالے پلکاں ویکھے نالے تورات پڑھے نالے اکھیاں ویکھے تے تورات پڑھے جبین ویکھے تے تورات پڑھے میرے نبی دی ہاتھ دیاں ہتھیلیاں ویکھے تے تورات پڑھے پڑھدا پڑھدا کہن لگے جی ساریاں نشانیاں پوریاں نے اوہی ہوئی ہے تھوڑا جیا اتے کرو ایک نشانی رہ گئی جو ہی او دا حضور دے دو کندیاں دے درمیان ہاتھ لگا مورے ختم نبوت تے یہودی بے ہوش ہو کے گر گیا تلیاں ملیاں کی ہوئے کیوں بے ہوش ہو گئے ہیں مشیت کہندی دا قصور نہیں ایدیاں وڈیریاں یوسف نو ویکھ کے بے ہوش ہو گئیاں سن اے تے یوسف دا امام ہے انہوں نے اپنی انگلیاں کٹ لیا یہ تے یوسف دا امام ہے یہ پرانیاں ریتاں نے ویکھ کے بے ہوش ہو جاتے کیوں ہے یہودی کیوں بے ہوش ہوئے ہیں انہیں کہا ساڑھے پلے ککھ بھی نہیں رہا ہون تک کوڑ مار دے رہے ہیں نہیں آنا نہیں آنا نہیں آنا تے آ گیا یہ آخری نبی آ گیا آخری رسول آ گیا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجادا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار کچھ کہہ دیو شالا کس داخیر خراب نہ ہو محمد اللہ کے رسول ہے اللہ نے اپنے محبوب کو جو جماعت دی انہاں دی شان تورات وچ بھی ہے زبور وچ بھی ہے انجیل وچ بھی ہے فرمایا ساڈے چوں نبوت چلی گئی تے نبوت آ گئی تہاڈے دے بعد قیامت تک کوئی ہور نبی بولو قیامت تک کوئی ہور نبی او فارس دے اندر مچ بالی بیٹھے ہیں اگ جڑی کدی بجھدی نہیں سی اچانک حضور نے دنیا تے پہلا سانس لیا جلدی ہوئی بجھ گئی انہاں لکڑیاں پائیاں نہ جلی پھوکے مارے نہ جلی تیل سٹیا نہ جلی انہیں کہا ساڑھا رب 1000 سال تو جل رہے ہیں فرمایا کیسا رب ہے جڑا جل دے وائے رب ساڑھے جاندے لے اور رب نو تیلی لائی جاندی کیسا رب ہے انہیں کہا ہن میری پوجا نہیں ہونی ہن محمد دے رب دی پوجا ہونی نہ جلی اگ 360 بت زمین بوس ہو گئے 360 بت زمین بوس ہو گئے کیوں حضور آ گئے آخری دفعہ کہہ دیو حضور وہ کہہ دیو
اور لمحے پہ جاؤ یا سو کے کہہ دیو اتنی اونچی کہو کہ مجھے پتہ چل جائے کہ سارے میلاد نبی نو منن والے بیٹھے نے حضور حضور زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین